فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا، پسے مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا، چھپائے دل کے پردوں میں خیال مصطفیٰ نکلا۔ موبائل بلیٹ چلا کے تھی سامنے رکھ روشنی۔ حمد و صلات کے بعد محترم حضرات، جی کو معلوم ہے کہ اس حال ثواب دی سمجھو محفل تے ذکر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی یاد مبارک دے اندر اے محفل سجائی گئی ہے۔ اللہ تو دعا ہے کہ اللہ تعالیٰ اس نیکی نو قبول فرماوے۔ قاری محمد عمر فاروق صاحب دے حکم تے حاضر ہویاں، اللہ تو دعا اللہ تعالیٰ محفل قبول فرماوے۔ جتنی مڑل برادری ہے اللہ پاک سب دے رزق روزی عزت عمر کی برکت عطا فرماوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، قرآن پاک دی جڑی آیت کریمہ پڑھی ہے، اللہ پاک نے صحابہ کرام دی شان بیان فرمائی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ بے شک اللہ تعالیٰ نے مل گھن گدے، جی میں ساتھ ہے نا مل گھن گننا خرید کرنا، فرمایا بے شک اللہ تعالیٰ نے مل گھن گدے کیڑی شے مومنہ تو انہاں دا مال تے انہاں دی جان بدلے جنت دے انہاں واسطے، یعنی مومن کو کیا مل سی، انہوں نے مل سی کیا، مال بھی گن گدا، جان بھی گن گدی، مل گدی اللہ تعالیٰ نے جنت دے بدلے، اللہ انہوں نے جنت دے سی۔ ذالک هو الفوز العظیم، بولے سو پتہ لگے کہ رسول اللہ دے غلام موجود ہیں۔ ذالک هو الفوز العظیم، فرمایا بڑی کامیابی ہے، بڑی کامیابی ہے، مال دے بھی میرا اللہ، ول دے دیوان اللہ، لیکن مفت نہیں گھندا، فرمایا انہاں دے بدلے جنت دے دے، مفت نہیں گھندا، انہاں دے بدلے جنت دے دے، فرمایا جنہاں لوگاں نے فرمایا اپنا مال جان رب دے نام تے حاضر کیتی ہے، رب نے انہاں نو جنت دیتی ہے۔ میرے نبی دے غلاموں، ایک بندہ ہوئے جنہاں مال بھی دیتا ہے، رب دے دین دی خاطر جان بھی دیتی ہے، جنہاں نام ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان غنی او میرے نبی دا سچا غلام ہے، جنہاں دے بارے میرے نبی فرمے دے بیٹھے، آپ نے فرمایا لکل نبی خلیل، ہر نبی دا کوئی دوست ہوندا ہے، فی امت ہی اندی امت دے وچ کوئی نہ کوئی ہوندا یار ہوندا ہے، کوئی نہ کوئی ہوندا سچا دوست ہوندا ہے، ہر چیز یار دے نام تے قربان کرن واسطے تیار ہوندا ہے۔ فرمایا لوگوں سن گنو، فرمایا ان خلیلی عثمان، فرمایا میرا جڑا خلیل ہے، میرا جڑا دوست ہے، میں کو راضی کرن واسطے جڑا مال اپنا قربان کریں دے، جان اپنی قربان کریں دے، فرمایا کون ہے، فرمایا عثمان ہے۔ حضرت عثمان غنی دے بارے میرے نبی دے غلاموں بھئی جگہ تے میرے نبی نے فرمایا لکل نبی رفیق، ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوندا ہے، ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوندا ہے، کوئی سفر والے پاسے میں کوئی رفیق نال گھن کے ویندا ہے، کوئی مخلص یار گھن کے ویندا ہے۔ میرے نبی نے فرمایا رفیقی فی الجنت عثمان، فرمایا جنت دا جڑا رفیق ہے میرا عثمان ہے، جنت دا رفیق میرے نبی نے فرمایا عثمان ہے، او حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہاں اپنی جان بھی دیتی مال بھی دیتی، میرے نبی دے بدلے تینو رب نے جنت عطا فرمائی ہے۔ اے حضرت عثمان غنی، نبی پاک دے غلام اس حضرت عثمان غنی دا آج شہادت ہے،
نبی پاک دے غلاموں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے کہ لوگ اس طرح دے آج کل حضرت عثمان غنی دے بارے غلط خیال رکھتے ہیں. حضرت عثمان غنی ہوئے میرے نبی دے غلاموں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں. مدینہ پاک دے اندر حضرت جابر بن عبداللہ فرمیندے نے، ترمذی شریف دی حدیث ہے، وعن جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندے نے میرے نبی دے غلاموں، اوتی رسول اللہ، فرمایا رسول اللہ دی بارگاہ وچ بے جنازت رجل، ایک بندے دا جنازہ آیا ہے. میرے نبی کو عرض کیتا کہ سونے آئندہ جنازہ تا پڑھا ہوا لیسلی علیہ، تاکہ میرا نبی جنازہ پڑھے. جنازہ لوگ گھن کے آئے، جب جنازہ میرے نبی دے سامنے آئے فلم یسلی علیہ، میرے نبی نے جنازہ ادا نہیں کیتا، آپ نے جنازہ نہیں پڑھا. صحابہ بولے دیکھنا سونیا ما رأینکا ترکت الصلاة لا احد علی احد قبل هذا، یا رسول اللہ جتنے بھی جنازے ہیں پہلے اس تو کسے بندے دا جنازہ ایسا نہیں ایسا بٹھا کہ کہیں دا تسا نماز جنازہ نہ پڑھایا ہوئے. نبی دے غلاموں، میرے نبی دے غلام آدھے کھڑن پہلے کدیں ایسا وقت نہیں آیا کہ تسا کہیں دا جنازہ نہ پڑھایا ہوئے. آج کیا وجہ ہے کہ تسا جنازہ آوے تسا کو میں جنازہ نہیں پڑھدا. میرے نبی دے غلاموں، میرے نبی نے فرمایا انہو کانا یبغض عثمان، اے او بندہ یہی جڑا میرے یار عثمان نال بغض رکھدا ہے، عثمان نال بغض رکھدا ہے، فابغضہ اللہ. آج رب نے رحمت تو دور کیتا ہے. اس تو یہ بھی پتہ چل دے سب تو پہلا شخص جنہ دا جنازہ میرے نبی نے نہیں پڑھا عثمان دا دشمن ہی، کیونکہ صحابہ لفظ دعا دے کرن الا احد قبل هذا، یا رسول اللہ اس تو پہلے کسے بندے دا ما رأینا کا اصل نہیں ڈٹھا کہ جنازہ نہ پڑھایا ہوئے. لیکن کیا وجہ ہے ترکت الصلاۃ، تو جنازہ چھوڑی کھڑے وے، اس تو پہلے کدیں نہیں ڈٹھا. یعنی پہلا جنازہ جڑا میرے نبی نے نہیں پڑھا دس دیتا. فرمایا لوگو اے او بندہ ہی جڑا عثمان نال ویر رکھدا ہے، عثمان غنی نال دشمنی کریندا ہے. اج اگر انہاں دشمنی کیتی ہے تے دس دیواں مجھے رب نے حکم فرمایا میرا نبی جنازہ نہیں پڑھنا. مطلب اندہ رسول اللہ دے غلام اگر مدینے دے وقت میرے نبی دے غلام حضرت عثمان غنی دا مخالف ہوئے بندہ کہ میرا نبی جنازہ نہ پڑھے. آج اگر کوئی عثمان کو بک بک ودا کرے اندائے تو مومن بن کے انہاں دے جنازے کھڑا پڑھ دے. میں کہ نہ پڑھیے نبی دے صحابہ دے دشمن جڑے نبی تے نبی دے صحابہ دے دشمن ہوئے انہاں واسطے دعا منگنا بھی جائز نہیں، انہاں دے جنازے میں شامل ہونا بھی جائز نہیں. ہاں جب میرے نبی جو فرمائیں دے کرن ایسا برادری دے دیں ہیں، یار دے دیں ہیں، دوست دے دیں ہیں میرے نبی دے غلام ہو. اصل یار تو ہوئے جڑا میرے نبی دا سچا غلام ہو، اصل وہ دے جڑا میرے نبی دا غلام ہوئے، اصل وہ میرا نبی دی شریعت چلدا ہوئے. رسول اللہ دے غلام ہو. او حضرت عثمان غنی جنہ دے بارے میرے نبی نے اتنی بڑی شان بیان فرمائی ہے. اور حضرت عثمان غنی دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام ہو جڑا مدینہ پاک دے وچ میں انہاں نوں وی دسی ونجاں جڑے نعوذ باللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے اے آدے ودن انہاں دے اختلاف ہیں. میں کہ نا حضرت علی او بندہ اگر کوئی ایک دفعہ آپ دے نال نیکی کرے تے 100 دفعہ میرا علی نیکی کریندا ہے. نبی پاک دے غلامو حدیث شریف وچ دے میرے نبی دے غلامو حضرت رسول اللہ دے غلام حضرت بشیر اسلمی آپ فرمیندن لما قدم المہاجرون المدینہ تا، فرمایا جدا مہاجر مدینہ وچ آئے، مدینہ دے وچ اے جدا آئے میرے نبی دے غلام میرے نبی دی محبت دے وچ اے ہجرت کر کے آئے. یاد رکھی عثمان غنی او مہاجر ہے جنہاں 2 دفعہ ہجرت کیتی ہے. ایک ہجرت حبشہ دی کیتی ہے، دوسری ہجرت مدینہ دی طرف کیتی ہے. او عثمان غنی میرے نبی دے غلام حضرت ابو بکر صدیق نال ملاقات ہوئی ہے. ابو بکر نے فرمایا عثمان
من گل یہ جڑا نبی محمد مصطفیٰ مدینے وچ رہندا ہی سچا نبی ہے کلمہ پڑھ کے بیڑے تر ویسنی یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام نے کلمہ پڑھیا کلمہ پڑھ کے میرے نبی دے غلام مسلمان ہویا اندہ جڑا والد آئی یا چچا بلکہ چچا جان آئی کو تنگ کریں دا یا مریں دا گئی ظلم کریں دا یا آپ نے فرمایا چاچا جڑی مرضی آوی کر لائے تو بلال دے کسے تا سن دے میرے عثمان دے سن جڑا نبی دے غلام و نازاندہ پلہ ہویا بلال غلامی دی زندگی گزارے یا عثمان امیر آئی غنی آئی امیری دی زندگی گزارن والا سوفے تے گدے تے مال تے دولت چھوڑ کے چاچے کو کھڑا دے چاچا مال جانے تو جان یہ سوفے تے گدے تے گھر تے مکان تے محلے جانے تو جان میں دین اللہ دا نہیں چھوڑ سکدا چاچا مریں دا گئی عثمان غنی آدھا تیری مرضی آوے جو کیتی رہے نبی دا دین میرے دل چے گھر کر گیا او عثمان غنی رسول اللہ دے غلام او میرے نبی دا سچا غلام جدہ ہجرت حبشہ آئی اے میرے نبی دا غلام حبشہ دی طرف ہجرت کی تھی ویندے نال کونے میرے نبی دی پیاری بیٹی حضرت رقیہ نالے حضرت عثمان ذوالنورین ہجرت حبشہ وال کی تھی ہے وال نبی پاک دے غلام مدینے وال بھی ہجرت کی تھی ہے مطا کہیں صورت وچ مل پوے یہ خیال جو آئے ود پن دے ہیں کدی درتے کدی اون درتے ہر در کھڑکائے ود پن دے کئی خیر پاتی کشکول دے وچ تے کئی جھڑکیاں لائے ود پن دے ہیں دل نور پنن کوئی پیشا نہیں تیرے عشق پنائے ود پن دے ہیں رسول اللہ دے غلاموں اے نبی دا غلام ہے حبشہ تو بن کے مدینے وال گیا جلے مدینے وال گیا تے مدینے پاک دا پانی جڑا کھارا آئی نمکین پانی آئی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں موقع نہیں ملدا ہن پانی کتھوں ہوئے رسول اللہ دے غلاموں ایک بندہ جیندہ نام بھی روما ہا تے کنواں او دے نام دے ہوتے کنواں بیر روما جے کو آکھیا ویندا ہا مسلمان پانی گھنے نہ خریدے نہ غریب مسلمانن جڑے مال بھی لٹائی ودھن بس جان بچائی ودھن او بھی آدھے ودھن سونا مدینے والا حکم کرے جان بھی حاضر ہے کہ جان بھی حاضر ہے آج بھی نبی دا غلامی جو آدھے سونے تیرے واسطے مال تا مال جان بھی حاضر ہے بس اتنا کر چاہ مہربانی کر چاہ انہیں وڈے لوگانوں جڑے سر کردہ انہوں حیا دے اساں غزہ دے واسطے مسلمانہ واسطے فلسطین دے مجاہدین واسطے یہ جان بھی دے منتے تیار ہے اساں بھی نبی دے غلام ہے رسول اللہ دے غلاموں کیا بندہ پہ حضرت عثمان غنی مدینے وچے مسلمان پانی تو تنگن حضرت بشیر اسلمی فرمینن لما قادم المہاجرون المدینہ استنکر الماء پانی دی قلت آئی پانی تھوڑا تنگی آئی پانی پورا نہ تھیندا ول کیا ہے جدہ مہاجر لوگ آگئے ول پانی نہیں تھیندا تے ول کیا کہ تھیندا کیوں نہیں اگے کھودا دے پن ادن وکانت لراجل من بنی غفار عین ایک بنی غفار قبیلہ دا آدمی آئی اندہ ایک چشمہ گئی اور چشمے کو یقال لہو روما آکھیا ویندا چشمے کو روما آکھیا ویندا تے نبی پاک دے غلاموں فرمایا کہ او کیا کریں دا انہو کانا یبیع منہ القربت بمدن مد انہاں دا برتن ہوندے نا او جڑا ہے علماء نے مختلف بیان کیتے بھی مختلف ٹوپی دی صورتاں آنیاں ایک مد یعنی کھجور دا گندا یا جڑی شے دا بھی گندا جنس دا گندا تے پانی دا ایک کربا دیندا تو کربا علماء نے دی تفسیر کیتی ہو سی نہیں بات غلاموں کربا ایک برتن نہیں او دیندا پانی دا تے جدوں پانی دے وے نا تے وہ قیمت گندا مسلمان تے غریبن جان تے مال دے جان بچائی ودے گھر بھی لٹا کے آگے صرف نبی دی محبت نال
سب چیزیں دے کے آ گئے اور دساں آئے لوگو سادیاں جانا بھی اگر نبی پاک نے منگیا سے بھی حاضر کر رہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی دا سچا غلام حضرت عثمان غنی دے واقعی بیان تھی دے فرمایا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدہ وہ بندے دا ایک کنواں ڈٹھا نا وچین دے فقال له رسول اللہ اللہ دے پیارے رسول نے وہ بندے نو آکھیا سبحان اللہ آپ نے فرمایا بعنی ایک ویچ دے بیعین فی الجنہ ویچ چاہیں دے بدلے تے کو جنت مدینے والا لائے دے سی ویچ دے جنت مل سی کنویں دے بدلے چشمے دے بدلے نبی دے غلاموں فقال یا رسول اللہ لیس لی ولی عیالی غیرہا یا رسول اللہ میرے کولو اس تو علاوہ کوئی چیز نہیں میرے بچے بھی گن اینتے میرا گزارا ہے ولا استطیع ذالک میں کوئی طاقت بھی نہیں رکھدا میں بئی طاقت بھی نہیں رکھدا میں کوئی بئی طاقت رکھا کوئی بئی کمائی کر رہا میں کو مل ونیا میرا ہکو ذریعہ ہے رسول اللہ دے غلاموں میرے نبی نے قبضہ نہیں کیتا آپ واپس آ گئے میرے نبی نے قبضہ نہیں کیتا واپس آ گئے کیوں فرمایا ٹھیک ہے تو مالک ہے قبضہ نہیں کیتا فرمایا تو مالک ہے آج کل تو لوگ قبضے کے جوڑے بدل قبضہ نہیں کیتا فرمایا تو مالک ہے لیکن نبی دے غلام یہ گل چلدی فبلغ ذالک عثمان نبی دے غلام حضرت عثمان دے کولو یہ گل پہنچیے جدہ پہنچ گئیے وال یہودی دے کولو بعد لکھ دن یہودی ای رسول اللہ دے غلاموں فاشتراہا بخمسطیوں و سلاسین الف درہم 35,000 درہم دے کے کنواں خرید کر گدھائے اس وقت دا 35,000 درہم چاندی دا ہوندے آج بھی تیرا مت جڑا درہم ہے نا آج بھی ایک درہم جڑا ہے نا وہ کم سے کم آج جڑا مدینے والے پیسے کتنا چل دے پن 70 روپیہ 75 روپیہ درہم دی قیمت وال بھی زیادہ ہے 75 کے تو وہ درہم چاندی والا یہ تو کاغذی ہے نا دبئی والا وہ تو درہم ہی چاندی والا ہے رسول اللہ دے غلاموں چاندی دا 35,000 درہم دے کے رسول اللہ دے غلام نے ایک کنواں گھن گیتا یا کنواں گھننے تو بعد کیا کیتا ثم اوتی رسول اللہ والمدینے والے دے کولو آ گیا ثم میرے نبی دی بارگاہ وچ آیا آدھے سونیا میں تھوڑے کولو آیا ایک گل پوچھ دایامی میرے نبی نے فرمایا پوچھ کیا آدھے اتجعلو لی مثل الذی جعلتہو فی الجنہ جعلتہو عینا فی الجنہ یا رسول اللہ اگر میں وہ کنواں مول گھنا مول تک گدھی بیٹھے گل پکی بیٹھا کریں دے تو کو پتہ ہے مدینے والا دے دے ہیں کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی ادھے سونیا ایک وعدہ گھننا آیا جنت گھنا دے سے دے بدلے اگر میں وہ خو خرید کر گھنا گدھی بیٹھے پہلے خرید کر کے آئے بیٹھے والا دا بیٹھے سونیا اتجعل لی
مثل الذی جعلتہ عینا فی الجنت میں گھن گھنا تے وال ایشو جھیاں کنواں جنت چ گھنا دے سے ایشو جھیاں کنواں جنت دی گھنا دے سے مطلب جنت دے وچ بھی پانی جڑا میں کو لگدا ہے عثمان دا ہوے گا سبحان اللہ ایشو جھیاں کنواں کیوں اندے سارے مدینے والے پیندے ہیں تے وال میں آدا جیوں عثمان غنی دی خواہش ہے نا میرا اپنا ایک استدلال ہے عثمان غنی دی خواہش ہے کہ اس میں کنواں خریدا مدینے دا سردار کائنات دا سردار امام الانبیاء بھی پانی پیوے تے مدینے دے لوگ بھی پانی پیوے والا دے بیٹھن مثل الذی یوگیاں کنواں در گھنا دے جنت تے جتھے پانی تو بھی پیوے تے مدینے والے پیوے ہاں ایہو جیاں کنواں ہوئے سونیاں ایہو جیاں کنواں گھنا دے جیویں اتھاں تساں پیندے وے جنت دا پانی ہوئے کنواں عثمان دا ہوئے ایمان دا مدینے والا سردار ہوئے مجھے ایک استدلال ہے فرما مثل الذی جعلت جعلتہ عینا فی الجنت ایشو جھیاں جدہ ایجا گال کیتی ہے ایشو جھیاں والآمنہ دلال دیوان والا نبی ونامن والا نبی ہر کہیں تے مال قربان کرن والا نبی آدھا بیٹھے قالا میرے نبی نے فرمایا نعم عثمان جی میں تو بیٹھا یادے میں تیرے نالوں میں سودا چکرے نا فرمایا ہاں تک بھنا دے سان رسول اللہ دے غلاموں جدو حضرت عثمان غنی کو میرے نبی نے دسیا وال حضرت عثمان نے جڑی گل کیتی ہے حدیث دے وچ موجود ہے دے قد اشتریتھا وجعلتها للمسلمین سونیا تو وعدہ کیتا ہے میں سچی تے پکی گل بیٹھا کرے نا وہ کنواں میں مول گھنایا وجعلتها للمسلمین میں مسلماناں واسطے وقف کر چھوڑے سبحان اللہ میں گھنایا تے کنواں مسلماناں نوں مل گیا اے حضرت عثمان غنی ہے میرے نبی دے غلاموں اس مدینے پاک دے لوگ پانی پیویں نا میں کوئی تاریخ دے وچ دس دے وے اس عثمان غنی دے کنویں تے پانی علی نہیں پیتا حضرت فاطمہ پاک نہیں پیتا نبی دے غلاموں جس کنویں دا پانی مدینے والا پیندا کھڑے علی بھی پیندے فاطمہ بھی پانی پیندی ہے حسن و حسین بھی پانی پیندے جو دسین اے کوئی سادہ دشمن نہیں جنت وچ بھی ساڈا ہے دنیا تے بھی ساڈا ہے یہ عثمان غنی رسول اللہ دے غلاموں یہ عثمان غنی جنہ بلوائیاں نے حملہ کیتا ہے دس نے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے کشف المحجوب دے اندر حدیث نقل کیتی ہے حضرت امام حسن چل دے گئے نے آپ آدن سونیاں تلوار نیام چپاتی وداں تلوار لکائی وداں میرے واسطے مناسب کائنی لکی راوے اے ظالم جڑے اگوان دے پین حکم دے تلوار نال انہاں نوں پیچھے کر دے وہاں جڑے تینوں شہید کرن چاہن آپ نے فرمایا ابن اخی ارجع ہٹ ون میرا بھائی دا پترا ارجع وال ون واپس کیا کر وجلس فی بیتکا تو گھر ون آرام کر عثمان جانے عثمان دا رب جانے عثمان جانے رحمان جانے فرمایا پترا تو ہٹ من آپ نے نہیں فرمایا میرے دشمن دا بلکہ فرمایا یا ابن اخی اور میرے بھائی دا پترا ارجع تو والمن واجلس فی بیتکا اپنے گھر من بہے من حتی یاتی اللہ بے امری حتیٰ کہ اللہ میرا فیصلہ کر دے وے اس معاملے دے اندر فما لنا فلا حاجت لنا فی احراق الدماء میں کو حاجت کہیں خلافت رہوے یا نہ رہوے میں عثمان کسے دا خون نہیں وہاونا یہ حضرت عثمان غنی ہے یہ حضرت عثمان غنی ہوئے میرا نبی دا غلام جدا محاصرہ ہویا ہے آپ کو ظالمہ نے پانی نہیں دیتا آپ نو تکلیف دیتی ہے نبی دے غلام و بلوائیاں نے مصر دے لوگ کہ حضرت عثمان غنی کو شہید کرن دے دن در پے ہوئے نے حضرت عثمان غنی اپنے گھر دے اندر رب دے قرآن دی تلاوت بیٹھے کریں نے اللہ دے قرآن دی تلاوت کریں دے نے
حضرت عبداللہ بن سلام آدن او نبی دا سچا عاشق او جڑا باپ پہلے مسلمان ہویا جڑا میرے نبی دے سامنے آدھا کھڑا سونیا میں تورات دا عالمہ تے تورات چ لکھیا ہوئے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا فرمایا تورات کی چیزاں لکھن پڑھ کے آکھنا سونیا کہ تو شاہد بھی ہیں مبشر بھی ہیں نذیر بھی ہیں اللہ دے حکم نال سدیدا بھی ہیں یا رسول اللہ پڑھ کے آکھنا دسیدا کھنا انہاں نو اے یہودی لوگ کہندے ودن تھوڑی شان میں عالم ہاں اج میں ایمان جن کے آیا کھنا تھوڑے سامنے اے نبی دا غلام مومن بن دے اے حضرت عبداللہ بن سلام فرمانن میں گیا عثمان غنی رب دے قرآن دی تلاوت بیٹھا کریں دے میں جی میں اندر داخل ہویا میرے عثمان غنی نے دیکھ کیا کہ بھائیا تیرا آمنا مبارک ہوئے لاکھ واریاں میں میرا اکھی ٹھار ونجن لاکھ واریاں میں آمن تیرا مبارک ہوئے آپ نے فرمایا گل سن عبداللہ رات میں نندر چ ڈٹھے میرے نبی آئے نے آپ نے فرمایا عثمان تیرے اتے ظالم پانی بند کیتی کھڑن ہاں یا رسول اللہ محاصرہ کیتی کھڑن ہاں یا رسول اللہ میرے نبی نے فرمایا عثمان پانی بھی بند کیتا ہوئے نے یا رسول اللہ بڑی پیاس لگی ہوئی ہے میرے نبی نے کھڑکی دے وچوں فرمایا ڈول میں فوراً کڈے میں رات کو نبی دے ہتھاں دا دتا ہویا جڑا ڈول آئی جیڑی بالٹی آئی یا جڑا مشکیزہ آئی میرے نبی نے میں کو دتے میں پانی پیتے اور رات آئی آج دی ہوگی ہے ٹھنڈک میرے سینے وچ نبی دے پانی دی محسوس ہوندی پئی فرمایا ہون بھی پانی دی فرمایا ٹھنڈک محسوس ہوندی پئی اے حضرت عثمان غنی والے یاد پین میرے نبی نے فرمایا اے عثمان آج تا روزہ افطار کا چاہنے تا سارے کو لوگ کر رہے ہیں چاہنے تا تیرے جڑے دشمن کھڑے انہوں دے خلاف میرے بندے جڑے میرے حامیان میں انہوں نے بھیج دے وہاں میں کہ یا رسول اللہ نہیں میرا دل لا دے میں روزہ کھولا تے مدینے والے دے کولو کھولا اے حضرت عثمان غنی رسول اللہ دے غلام حضرت عثمان غنی اور ان دے پہرے واسطے کون ہیں حضرت امام حسن امام حسین اور حضرت امام حسن حسین کو حضرت علی رضی اللہ تو غصے بھی ہوئے مارن تک بھی آئے حضرت اللہ نے بچایا آپ نے فرمایا نہ مار او بلوائی جڑن ظالم جڑن اتلے پاس ہوئے حضرت عثمان کو شہید کرن واسطے دیواراں پھلان کے آئیں اے تا دروازے تے کھڑے ہیں اے تا پہرا دیں دے کھڑے ہیں نبی دے غلاموں وہ حضرت عثمان غنی دے بارے آج غلط سوچنا لے لوگوں نے سوچنا چاہیے دے یہ عثمان غنی ہے یہ وہ شان والا ہے جنہ دے بارے میرے نبی نے فرمایا آپ نے فرمایا ایک شخص آیا ابو بکر پہلے آیا عمر آیا سب دے بارے فرمایا بشرہ بالجنہ جنت دی خوشخبری دے دیو مالک میرے نبی دا غلام آیا ہے آدن یا رسول اللہ غلام آیا کھڑے میرے نبی نے فرمایا ایک مصائب دی صبر دی تلقین بھی کر دیو تے جنت دی خوشخبری بھی دے دیو یہ حضرت عثمان غنی ہے جنہ نبی پاک دے غلاموں 18 ذی الحج کو آپ کو شہید کر دیتا گیا اور قرآن پاک دی تلاوت کرنے اور وہ قرآن پتہ ہے وہ قرآن دا نسخہ تاشکند دے اندر موجود ہے تاشکند اور اس تو بعد صدر ایوب گیا تے تحفے دے طور تے گھن آیا راول پنڈی مسلم لیگ دے دفتر چو قرآن رکھا رہے گا مسلمان زیارت کرن دے رہے گا ہون دا پتہ ہے یا نہیں میں کئی کتاب چ پڑھے راول پنڈی دی جڑی مسلم لیگ دا دفتر آئی اتھے وہ کتاب قرآن پاک رکھا رہے گے اور قرآن پاک دے جڑے لفظ دے ہوتے حضرت عثمان غنی دا خون گیا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ فرمایا اللہ تعالیٰ کافی ہے وہ انہوں نے شر کی نہیں جڑے شر کرنے پہن انہیں شر کیتا اللہ تعالیٰ عثمان کو کافی ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ سندا بھی ہے جاندا بھی ولوگ حضرت عثمان غنی نبی دے غلاموں فرمایا جدہ حضرت عثمان غنی تے ایک بزرگ آدھے حضرت عثمان غنی تے جدہ حملہ ہوئے آپ دا خون تلے زمین تے گئے تے آپ کے ریشہ پڑھ دے پر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
وسلم نے نبی دے غلاموں قصوروار ہن کائنا والوی اللہ دی بارگاہ جادر یا اللہ تو میرا الہ ہے، پاک ذات ہے تیری، سونی ذات ہے تیری، بے عیب ذات ہے تیری، تیرے سوا کوئی معبود نہیں، میں قصوروار حقیقتاً قصوروار او نہیں جنہ دے بارے میرا نبی فرماوے جدہ پہاڑ ہلن پائے وینے صبیر پہاڑ آپ فرماویں آپ اپنا قدم مبارک مار کے آکھن صبیرہ جیڑا پتھر بھی ڈھویندہ پائے پتھر تلے رڑ دے ویندن احیاء العلومی چاہم دے پتھر زمین تے ویندے پائیں پہاڑ اتنا جنبز ہندہ پائے میرے نبی نے قدم مبارک مار کے آکھا اور رک من تے کو پتہ ہے ایک نبی ایک صدیق دو شہید تیرے اتے گن لہذا والحالنا اے وڈے لوگ عظیم تیرے اتے کھڑے ہوئے اس واسطے نبی پاک غلاموں اے او لوگ جنہاں نے دین دی خاطر قربانے دیتا آج کل بڑا 18 ذی الحج کون پتہ ہے کیا مشہور 12 ذی الحج کو کوئی مستند کتاب کو نہیں 12 ذی الحج اور 18 ذی الحج کو آپ دا وصال ہوا شہید شہادت ہوئی اور 18 ذی الحج اثر تو بعد آپ دی شہادت ہوئی اور 20 ذی الحج کو آپ کو اشہاد بعد جنازہ پڑھا کے آپ کو دفن کیتا گیا اور ان جگہ دیتے جتنے آپ فرمینے ہیں کہ اس سے او جگہ بندہ دفن تھی سی جڑا مسکین ہو سی اللہ دہاں مقبول ہو سی لوگ پتہ کون ہو سی بل کئی دیوانہ بعد پتہ لگا اوہ جگہ جتے حضرت عثمان غنی دفن جنت البقیع چ ویندے وے تے حضرت عثمان غنی دی قبر دی پہلی زیارت ہوئی ہاں نبی پاک دے غلام اے رسول اللہ دا سچا غلام اپنی جانہ دی قربانی دے کے اے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نہ ہی جو حضرت علی ناراض ہے نہ حضرت فاطمہ ناراض ہے کوئی بھی ناراض نہیں گیا انہوں نے انہیں دین دی خاطر اپنی جان تے مال لٹا کے بس دیتا لوگوں کو لوگوں ایسا جان بھی دے سکتے ہیں مال بھی دے سکتے ہیں لیکن اللہ دے رسول دے دین دے معاملے کے ساتھ ایسا کام نہیں کر سکتے جتے دین دے وچ کوئی کمی آوے حضرت عثمان غنی نے اپنی تاریخ دے اندر جتھے بھی پڑھو آپ اتنا تک بھی آندے آپ دیوے نن بالانے دے گھر وچ کہ جڑا تیل تسا رات کو بال کے رکھ دے وے یہ تیل دے پیسے کے غریب کو چلی ہوئے اے عثمان غنی اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں یہ سونی محفل تو سجائیے حضرت عثمان غنی دی شان خوش نصیبی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ یہ بالکل 18 ذی الحج منامنی چاہیے یاد آج کل پتہ ہے وہ کیا غدیر عید منن دے پن 18 ذی الحج اور وجہ عید بھی نہیں صرف حضرت عثمان غنی دا بغض ہے صرف حضرت عثمان غنی دا بغض ہے اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی ٹھیک ہے غدیر بھئی غدیر دے قوت میرا نبی نے منہ غدیر خم جڑا دن بھی کیا کیا حضور صلی اللہ علیہ وسلم نے حضور صلی اللہ علیہ وسلم نے جو بھی آکھے آپ نے فرمایا من کن تو مولا فہذا علی المولا کیوں فرمایا آپ نے یمن دینوں کو والی بنایا انہاں لوگوں نے اعتراض کتاب دے بارے آپ نے والا لوگوں کو دے سارے لوگوں جنہ مائیں وارثاں جنہ مائیں مددگار ہوں دا علی بھی مددگار ہے لہذا یہ تے عیب نہ لاؤ جڑا علی تے عیب لیسیو میں محمد تے عیب لے لے این موقع تے میرا نبی نے فرمایا بل اے بھی حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں ضروری نہیں جڑا مولا ہوئے خلیفہ اول ہوندے نہیں خلیفہ بلا فصل ضروری نہیں جڑا مولا ہوئے قرآن پاک جن فإن اللہ و مولا و جبریل و صالح المومنین فرمایا بے شک اللہ نے فرمایا اللہ بھی مولا ہے تے جبریل بھی مولا ہے تے صالح مومنین بھی مولا ہے حضرت زید بن حارثہ کو میرے نبی نے فرمایا میرا بیٹا بھی ہے تے میرا مولا بھی ہے تو انہا مطلب ہے رسول اللہ دے غلام مولا دا معنی ہی نہیں جڑا آج کل لوگ کیتی وطن لہذا آج 18 ذی الحج کو حضرت عثمان غنی دی شہادت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے فضیلت جیسا قائل ہیں منینے ہیں جڑا نہیں منے دا بےمان ہے لیکن اتنا ضرور ہے کہ جڑا آکھے حضرت عثمان تے حضرت علی دی دشمنی آئی وہ بھی بےمان ہے اللہ تو دعا اللہ تعالیٰ خاک میں رسول اللہ کا سچا غلام بناوے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام